ہر کام وچ تیری مدد کرنا میرے رحمان دا کم ہے قرآن پڑھیا کر قرآن پڑھیا کر اور بڑی محبت نال پڑھیا کر میں دن نہیں آنا کہ تو روز قرآن دا ایک سپارہ پڑھیا کر میں نہیں آنا تو روز قرآن دا آدھا سپارہ پڑھیا کر میں نہیں آنا تو روز قرآن دا ایک رکوع پڑھیا کر میں نہیں آنا تو آدھا رکوع پڑھیا کر یار پر ہاتھ بن گئے تینوں ایدی گل ضرور کہاں اوے میرے ابینا اور نوجوان ساتھیا یار ایک اے ضرور پڑھ لیا کر قرآن دی ایک اے ضرور پڑھ لیا کر ایک عید پڑھیا کرنا اوے جنہیں بندے آئے ہو پڑھو گے نا پڑھو گے نا انشاءاللہ پڑھو گے نا قرآن پڑھو گے میں سمجھنا اگر تسی اتحیہ کر کے لے جاؤ آج میں ستر سے قرآن اندر کہ اسی قرآن پڑھا گے تے آج دے پروگرام دا حق ادا ہو جاندہ اے تیرا سونے آج دے پروگرام دا حق ادا ہو جاندہ قرآن پڑھیا کر محبت نال پڑھیا کر پیار نال پڑھیا کر وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا میں تیرے دسنا جانا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک کو توجہ رکھیا جدر میرے وقت دیکھو یار نبی پاک علیہ السلام کو سوال کیتا گیا سونیان دسونا اسی اپنا پیسہ کیڑے رشتے تے خرچ کریے کیڑی جگہ تے خرچ کریے ساڑھے دل نو تسلی روے ساڑھے دل نو چین روے اسی کیڑی تان تے اپنا پیسہ انویسٹ کریے میرے تیرے مرشد پاک کو سوال کیتا گیا نا آسمان تو آواز آمتی ہے جبریل جیلت جلیل کی حکم ہے فرمایا جبریل جلدی کر قرآن لے جا قرآن لے جانا میرے نبی دے قرآن لے جا کیونکہ اب پوچھا گیا سوال کیتا گیا یسألونک ماذا ينفقون سونے آتے سونا اسی پیسہ کیتے خرچ کریے آسمان تو آواز ہوتی ہے سونے آتا سدر ہوگا قل ما انفقتم من خیر فللوالدین فرمایا تسی اپنا پیسہ خرچ کرنا ہے سب تو پہلے اپنی ماں تے اپنے باپ تے خرچ کریا کر اپنے ماں پہ آتے پیسہ لایا کرنا سب طرح باتیا یار میں تیرے کو سوال کرنا جانا اور اپنا پیسہ شادیاں تے اڑا دینا اور آج دا نوجوان جیڑا ہے نو مہنگے تو مہنگا ٹچ موبائل لینا پوے لکھاں لا دینا کروڑا لا دینا ادھر ادھر فضول خرچیاں تے کنے پیسے اڑا دینا اور میں تینوں پوچھنا چاہنا دس کدی اپنی ماں تے بھی پیسہ لایا ہی کدی اپنے باپ تے بھی پیسہ خرچ کیتا ہے کہ نہیں کیتا آنا سردیاں آ جان سردی آوے اپنے بچے بیوی لے کے شاپنگ مال کے چلا جانا آؤ نا بچیوں میں تو شاپنگ کرا کے لے کے آوا اور آنو کتے سردیاں دے کپڑے خرید کے دینا اور کتے گرمیاں دی شاپنگ کرنا ہے یار دس کدی ماں میں آکے آئی امی جی آؤ نا میں تو سردیاں دے کپڑے لے کے دینا جانا وا میں ایتھے کنے ایسے جوان ویکھے نے کنے ایسے جوان ویکھے نے آپ تے بڑے مہنگے تو مہنگے برینڈ دے کپڑے پانا ہے ماں پیانو کدی لے کے نہیں دینا ماں پہ ہوئی ٹوٹیاں چھٹیاں پائی پھر دے وے تیرا باپ ہوئی پرانے کپڑے پائی پھر دے تیری ماں ہوئی پرانے کپڑے پائی پھر دیئے یارانا اینا تے پیسہ لایا کر اینا رو کدی کدی لے کے آنا تے کہنا امی جی
آؤ نا آج چلیے تانوں میں شاپنگ کرانا چاہنا آؤ نا ماں جی آج چلیے میں تانوں شاپنگ کرانا چاہنا اپنے ابو جی نو لے کے جانا ابو جی آؤ نا میں تانوں شاپنگ کرانا چاہنا گل سنی ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی عدالت دی اندر ایک کیس آ گیا کیس آیا بڑا عجیب دیا کیس آیا ایک نوجوان آیا سب طرح باتیا نوجوان آیا آکے پتہ ہی کی آندہ ویکھو جی سونیا میرا بابا میرے پچھم دے بغیر ہی میرے پیسے خرچ کرتا رہتا ہے میرا باپ میرے پچھم دے بغیر ہی میرے مال دے قبضہ کر لیندہ ہے سونے آنت سونا میں کی کرا سونے آنت سونا میں کی کرا میں کیڑے پاتے جاوا میرے آقا نے ایک کاسل بھیجیا فرمایا جانا انہیں باپ نو بلا کے لے آتا جاوے ایک کاسل گیا ہے دروازہ کھٹکھٹایا ایدہ بڑا باپ باہر آیا ہے سفید وال تے بزرگ ہویا باہر آیا ہے کہہ لگانا آج تیرے دیکھ کیس بن گیا ایف آئی آر درج کرا دیتی گئی ہے آئے بابا بڑا پریشان ہویا کی بن گیا میں تے کدی کسی نہ دشمنیاں بھی نہیں لیٹیاں میں تے کدی کسی نہ وعدہ گھاٹا بھی نہیں کیتا پھر کون ہے جنہیں آج میرے تے کیس دائر کر چھٹ آئے کون ہے جنہیں میرے تے ایف آئی آر کٹا چھٹی ہے آئے لوگوں بابے ہوری آمدے میں پہ آج راہ چینے رستے وچ آمدیا اپنے زیر وچ کو سوال کوئی جناب والا شیر بنا دینے پہ گل سن لے اج میرے مرشد پاک دی عدالت کے اندر نہیں پہنچے اج آقا دی عدالت نہیں پہنچے آسمان تو جبریل پہلے ہی پہنچ گیا جبریل امین پہلا آ گیا ہے میرے تیرے مرشد پاک کو آیا فرمایا سونیا اللہ پاک فرما دینے پہ جیرے بابے ہوری آ رہے مینا پہلا انہوں اے پوچھو جیرے جملے بنا کے لے آئے نے جو زیم جے خیال کر کے آئے نے پہلو اوٹے سنانا پھر باقی اللہ کر گئے اللہ بابے ہوری آ گئے نبی پاک نے فرمایا بزرگو آؤ نا دوڑا اے معاملہ پہلا اے سنانا جو اپنے ذہن میں جملے بنا کے لے کے آئے ہو بابے ہوری پہ گئے نے تے بابے ہوری آتے ہیں میں کی سوچنے میں تے سوچتا سا پیا کہ کدی ہو وقت سی میں ایدے واسطے اپنا دن رات ایک کر چلیا کدی ہو وقت سی میں نہ اپنا چین بیندہ سا نہ میں اپنا آرام بیندہ سا کدی ہو وقت سی میں سردی تے گرمی دا خیال نہیں سا کردہ میں صرف اے ہوئی چاہتا سا کہ میرا پتر جوان ہو رہا ہے ایدے تے میں پیسہ لاندہ رہا میں ایدے واسطے بناندہ رہا میں ایدے واسطے کماندہ رہا ایک تعلیم یافتہ بن جائے ایک کاروباری بن جائے آج کاروباری بن گیا ہے آج جناب والا کاروباری بن گیا ہے اے جناب دے کولوں پیسہ آ گیا ہے انہیں اے معاملہ کیتا ہے میں دی سردی تے گرمی تے اندر دیاں حفاظتاں کرتا رہا اے میریاں شکایتاں لے کے تواڈے ڈر تے آ گیا ہے اور جان نے 17 باتیاں اگلے دن دی بات میں سوشل میڈیا تے ایک جناب ایک سٹیٹس پڑھتا سا پیا جنہیں مینوں آپ بھی روم تے مجبور کر دیتا ایک بابے ہوری کہہ رہے میں بابے ہوران دے جملے لکھے ہوئے میں بابے ہوری آندے نے اوئے میڈیکل سٹورا والیو یار میڈیسن سستی کر دیو نا دوائیاں سستیاں کر دیو کیونکہ سانو اپنے پترہ بولو پیسے مانگ دیا شرم ہوتی ہے کیونکہ سانو اپنے بچیاں بولو پیسہ طلب کر دیا شرم ہوتی ہے یار ایسا پتر مر کیوں نہیں جاندہ جی زندگی دی اندر ہوتا باپ پریشان ہے پیسے دی وجہ تو پریشان ہے یار میں تیرے کو سوال کرنا چاہنا میں نو دسنا پیسے دی اوقات کی ہے پیسہ چیز کی ہے ادھر آیا تے ادھر چلا گیا اور پیسہ کی چیز ہے دس پھر کیوں
نہیں اولاد اپنے ماں تے باپ دے اور کیوں نہیں انہاں دے منگن تو بغیر کیوں نہیں انہاں نو پیسہ دیندا انہاں دی تلی تے کیوں نہیں انہاں دی خدمت کردا ہائے ہائے لوگو اے بابے اور نبی پاک دے سامنے بیٹھے ہوئے نے جدوں انہاں اینیاں میں کیونکہ تفصیل چ نہیں جانا چاہتا جدوں اینیاں گلاں سنائیاں نا تے حضرت جابر رضی اللہ تعالی عنہ حضرت جابر فرماندے نے فرمایا ایک نبی پاک نے اپنا چہرہ اٹھایا ہے جڑے ویلے چہرہ اٹھایا تے انج حضرت جابر فرماندے نے میں نبی پاک دے چہرے تے نظراں ماریاں تے نبی پاک دیاں اکھاں چوں آنسو نکلدے نے پے رو رو کے داڑھی چوں آنسواں دے قطرے گردے نے پے ہائے ہائے کیویں دا وقت تے چشمے پلک نے شاید ایویں دا نظارہ نہ ویکھیا ہوئے ہائے ہائے نبی پاک دیاں زباں آندے نے پے جڑے ویلے نے گل سنائی نا تے میرے تیرے مرشد پاک پتہ کی فرماتے نے فرمایا اور جوانا گل سن لے اور جوانا گل سن لے اور تو نہیں تے تیرا مال سارے دا سارا تیرے باپ دا ہے تیرے باپ نو پوچھن دی لوڑ نہیں تیرے باپ نو اجازتاں لین دی لوڑ نہیں تیرا باپ جدوں چاہے خرچ کر سکدا ہے تیرا باپ جدوں چاہے تیرے کو جو مرضی کم لے سکدا ہے تیرا باپ تیرے کو جو مرضی کام لے سکتا ہے تیرے جتنے مرضی پیسے خرچ کر سکتا ہے تیرے ماپیاں نو پوچھن دی لوڑ نہیں میں تیروں دسنا جانا میرے تیرے مرشد پاک جناب محمد اچھیا کو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام ایک دن اس طرح صحابہ کرام بیٹھے ہوئے نے صحابہ کرام تشریف فرمانے تے میرے آقا فرماندے نے او میرے صحابیوں فرمایا او میرے پروانیوں او میرے نوکروں او میرے دیوانیوں میں تے پھر ایک کہا کرنا اوے آسے پاسے ستارے ہونگے درمیان وچ چاند چمکدا ہوئے گا اور چاند کی چیزیں چودھویں رات تے چاند نالو زیادہ میرے نبی پاک دا چہرہ چمکدا تے دمکدا ہے نبی پاک اپنے صحابہ نو فرماندے نے فرمایا میرے پروانے ہو آؤ میں تانوں دساں جاندے ہو اللہ پاک دے نزدیک سب نالوں افضل ترین عمل کیڑا سب نالوں پسندیدہ عمل کیڑا سونیا سی تے نہیں جاندے دس دے ہونا نبی پاک فرماتے نے الصلاۃ علی وقتها نماز نو وقت تے ادا کرنا اللہ پاک دے نزدیک سب نالوں زیادہ پیارا عمل ہے ہائے ہائے نبی پاک فرماتے نے جانتے ہو دے بعد کیڑا رب دے نزدیک پسندیدہ عمل ہے سونیا کیڑا ہائے ہائے فرمایا وبالوالدین احسانا فرمایا اپنے ماپیاں دے نال اچھا سلوک کرنا اپنے ماپیاں دے نال حسن سلوک نال پیش آنا میں تھوڑا جاتے لوگ کے لے چلا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام آقا کو ایک بندہ آیا آکے پتہ کی آمدہ سونیا میں گناہ کر بیٹھا میں غلطیاں کر بیٹھا میں تینوں شروع تے دسے ہے کہ جیڑا بندہ ماں تے باپ کی خدمت کر دے اللہ گناہ معاف کر دے میں تینوں ابتدا تے دسے ہے اے بندہ آیا آکے آمدہ سونیا گناہ کر بیٹھا غلطیاں کر بیٹھا دسو نا میں توبہ کرنی چاہنا میرے آقا فرماندے نے اے ماں اے ماں زندائی آمدہ سونے ماں تے دنیا
دنیا تو چلی گئی ہے، ماں اس کائنات تو رخصت ہو گئی ہے۔ اے ماپیاں والیوں مبارکہ لے جو جنہ دے ماپے زندہ نے، یار جنہ دے والدین زندہ نے نا، اے خدا دی قسم بڑے خوش نصیب ہو، انہاں نوں وقت دیا کرو، انہاں نوں ٹائم دیا کرو، انہاں دے لاگے پیا کرو، انہاں نال ہنسی مذاق کریا کرو، انہاں نال دکھ سکھ بولیا کرو، انہاں نال ملاقات کریا کر، اور نہیں ہو کردا انہاں نال ملاقات نہیں کردا، کدی انہاں نوں پوچھیا کر جنہاں نوں ملاقات واسطے تیرے شفتنامات قبرستان تے جانا پیندا ہے، اپنی ماں نوں ملنا ہوئے تے ماں دی قبر تے جانا پیندا ہے، اپنے باپ نوں ملنا ہوئے تے اپنے باپ دی قبر تے جانا پیندا ہے۔ یار انہاں دی قدر کر لینا، انہاں کولوں دعاواں لے لے، انہاں دی خدمت کر لے، او یار دور نہ جا، میں تیرے سامنے بیٹھا ہویا 8 سال ہو گئے، میرا بابا فوت ہو گیا، میرا بابا دنیا تو چلا گیا، یار پورے پنجاب دے اندر جا کے قرآن سنائی دے، بڑے بڑے خطیباں نوں ویکھی دے، آئے آئے پتر قرآن سنام دے تے باپ پیچھے بیٹھا ہوندا ہے، یار کیسے نصیباں والے نے، کیسے بختاں والے نے، ماپے موجود نے تے پتر قرآن و حدیث دا کم کر دے پیا، نصیباں والیاں نوں مقدرہ چ ہوندا ہے، نصیباں والیاں تے نصیبیاں تے ہوندا ہے، اے نہ دور جا میرے قاری مولانا بنیامین احمد صاحب نوں پوچھ لے، جنہاں ماں دا چہرہ ہی نہیں ویکھیا، ماں دی محبت کی ہوندی ہے، میں تے تیرے جو کہا کرنا، یار ماں دی نا آج اللہ پاک نے اتنی عزت تے شہرت دیتی ہے، کائنات دی اندر ایک مقام دیتا ہے، آج ماں ہوندی نا تے جان رج دی، آج ماں ہوندی نا تے پتر نو کرو رخصت کر دیا، محمد چوم کے رخصت کر دی، اللہ میرے پتر دیا حفاظت کری، اللہ میرے پتر دی کتے کانڈ نہ لگن دینی، اللہ میرے پتر دیا خیرہ کری، نہ ماما دیا میں مفت وچ دعاواں دئی جاندیاں نے۔ اے نوجوان ایک بندہ نبی پاک کو لایا بیٹھا ہویا ہے، آندا سونیا میں گناہ کر بیٹھا دسو میں کی کراں، میں کیڑے پاسے جاواں؟ نبی پاک فرماندے نے ماں ہے ہی، آندا سونیا ماں تے فوت ہو گئی ہے، فرمایا خالہ ہے ہی، سونیا اے وے، فرمایا پھر خالہ دی خدمت کر، خالہ دی سیوا کریا کر، خالہ دا ادب کریا کر، کیونکہ تیری ماں دی طرح ہے، او دا ادب کرے گا، رب او دے ادب دی وجہ تو تیرے گناہاں نوں معاف کر دے گا، رب غلطیاں معاف کر دے گا، رب خطاواں درگزر کر دے گا، خدمت کر لینا، انہاں دی خدمت کر لے۔ میں تینوں دسنا چاہنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک جے دنیا تے آئے نہیں تے باپ دا سایہ پہلو لٹ گیا ہے، ماپیاں والے قدر کر لو، دعاواں لے لو نا، باپ کو دعاواں لیا کر، میں تے ایک بات ضرور کیتا کرنا، اور جوانا تو ڈاکٹر بننا چاہنے تے ماپیاں کی خدمت کر، اور جوانا تو انجینئر بننا چاہنے تے ماپیاں دی خدمت کر، اور جوانا اور تو وکیل بننا چاہنے تے ماپیاں دی خدمت کر، انہاں کو دعاواں لینا، کیونکہ انہاں جدو دعا کرنی ہے تے رب موڑنی نہیں ہو، رب نے دعا قبول کر لینی ہے۔ کل سنتے جایا جے ذرا آخری باتاں کرنیاں چاہنا وا، توجہ رکھے آجے، توجہ رکھے آجے، اگلے دن دی بات ہے ساڑھے گجرا والے دے اندر ایک جگہ تے جناب ایک فیصلہ آ گیا، ایک بڑے پہ گئی، میں کیا یارے ویوے دا دور بھی ویکھنوں ملدا ہے، ویوے دے حالات بھی ویکھنوں ملیا کرتے نے، ایک فیصلہ آیا، فیصلہ کی آیا ہے، 3 پتر نے 3 پرا نے، وہ ایک جگہ
جگہ تے آئے اور نہ کیا جی ساڈا فیصلہ کرو اور تہاڈا معاملہ کی ہے اور کہن لگے ساڈا باپ ساڈے حصے نہیں پیا کر کے دیندا ساڈے مکان تے ساڈی جناب والا جائیداد تے حصے پکو پک نہیں پیا کردا ماں ساڈی فوت ہو گئی ہے اسی حصے کرانا چاہنے اللہ اللہ اسی جناب اپنے پکو پک لینا چاہنے او دے باپ نو بلایا گیا انہاں دا باپ آ گیا باپ آیا پوچھیا گیا ہائے ہائے لوگو ادھر میرے وقت گیا دے جدو باپ آیا نا سفید والے اندر لنگ دے آئی اینج بیٹھا نا گل بات شروع ہوئی ہے تے باپ چیخا مار کے رو لگ پیا باپ دیاں چیخا نکل گئیاں بزرگ بندہ سفید وال رب بھی عیا کر رہا آئے کدے کدے اولاداں ویندیاں بھی بن جاندیاں نے سکیاں اولاداں بھی عیا نہیں کردیاں سکیاں اولاداں بھی اپنے ماپیاں دا احترام نہیں کردیاں بڑا بڑا روئی جاندے سارے بندے جنہیں بیٹھے نو باپے اور عمل ویک کے پریشان ہو گئے آپ دیتا ہو گئے پاپا جی گھولے گل کی ہے کافی پریشانی ہے پاپا دے یار کیڑی دساں دے کیڑی نہ دساں میں کپڑا چکا تے ٹیڈ میرا اپنا ہی ننگا ہوندہ ہے میں کیڑی گل تو انو سناوا کہہ لگا 3 مہینے ہو گئے نے اے میرے 3 پتر نے 3 مہینے ہو گئے نے میں روٹی واسطے ہوٹلاں تے تکے کھاتا پھرنا میں ہوٹلاں تے تکے کھاتا پھرنا میں ہوٹلاں تے جا کے کھانا کھاتا پھرنا چھے میں انہاں دے گھر وچ جانا ہائے ہائے کہہ لگا اور جہاں میں پیچھے لاک ڈاؤن ہویا کرونا آیا کہہ لگا میں ڈیوٹیاں کردا سا تے اتھوں میں نو جواب ہو گیا لاک ڈاؤن دی وجہ تو چونکہ کاروبار بند ہو گئے کہہ لگا میں نو جواب ہویا انہاں ظالمہ میں نو کرو ہی کب چھڑے آئے ایک گل جانا وٹے گل جانا تے اندر نکے گل جانا تینوں اور کسے دا کار نظر نہیں ہوندہ اوہ گل جانا تے او تو چھوٹے وال توڑ دیندہ ہے آدھے اپا تینوں او دا کار نظر کیوں نہیں ہوندہ آدھے او دے وال جانا تے او کو وٹے وال توڑ دائے آدھے نے تینوں اور کسے دا کار نظر نہیں ہوندہ آدھے کہہ لگا کتی ہو وکسی اے 3 پتر تے 2 پہنا نے اے میرے 5 بچے نے کتی ہو وکسی میں انہوں کلیاں پالیا کرتا سا آج میں کلا پھٹا انہوں تے پارا ہو گیا اے تنے رکھ کے بھی میں نو پال نہیں سکتے اے میں نو کانا کے لا نہیں سکتے ہم تے میرا اپنا بھی انہوں تے کر جام تے دل نہیں کرتا کیونکہ میں جانا تے میری انہوں بھی میں نو تانے مارتیاں نہیں آئے آئے میری انہوں بھی میں نو تانے تے میرے مار دیا نے وہ بھی کھانا دین تو انکار کر دیا نے یار قیامت خیز منظر نہیں تے اور کی ہے اور قیامت دیا نشانیاں نہیں تے اور کی ہے لوگو یار کیوں بھول گیا سینہ دا عدب کرنا یار کیوں بھول گیا انہ دی خدمت کرنا یار کیوں بھول گیا سینہ دے احسان کرنا یار کیوں بھول گیا سینہ دا خیال کرنا اور ایسا کیوں بھلا چھڑی ہے انہاں دے عدب نو حضرت عمر بن زال رحمت اللہ علیہ ایک بہت بڑے محدث ہوئے نے حضرت عمر بن زال رحمت اللہ علیہ آخری گلہ حضرت عمر بن زال دا ایک بیٹا کسی نے پوچھا تو آٹا بیٹا تو آٹا عدب بھی کر دیں کہ نہیں جوانے رب نے انہوں نے عزتہ دیتیاں نے کہن لگے میرا پتر میرا عدب ایویں کر دے جدو میں اپنے گھر وچ جانا نا تے او ڈردا چھت تے نہیں چڑھدا کتے میرے پاپا دی گستاخی نہ ہو جائے یار ایویں عدب کرنا اوے تیرے گھر وچ مہمان نے انہاں نوں پوچھیا تھا جنہاں دے والدین ٹر گئے نے میں دعا کرنی چاہنا اللہ جنہاں دے ماں باپ چلے گئے کروڑا انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل کر دے آمین اچھی آنکھو اور اچھی آنکھو آمین جنہاں دے زندہ میں اللہ صحت و تندرستی والیاں لمبیاں عمرہ عطا کر دے یار انہاں دا عدب کرو گے نا
اور کرو گے نا اور باپ کو لو دعاواں لو گے اور باہر والے بھی بولو یار ختم کرو گے نا انشاءاللہ اتحیہ کر کے چلے جاؤ آج دے بعد اور جوانا میں اپنی ماں دے سامنے اچھی آواز نہ گل نہیں کرنی میں اپنے باپ دے سامنے اچھی آواز نہ بولنا نہیں اور انہاں دی عزت معاشرے چ بھی بنا تے اپنے گھر وچ بھی بنا اپنی بیوی دے سامنے اپنے بچیاں دے سامنے انہاں دی عزت بنا انہاں دی عزت دا جنازہ نہ گھر وچ کڈیا کر نہ باہر کڈیا کر عزت دا خیال کریا کر اللہ کو دعا ہے اللہ سانو اپنے والدین دی ادب عزت خدمت کرن دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ